سامنے قادراں نہیں۔ خر دماغ کھلوتا ای۔ تینوں اس جوئے دی السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج سلطان راہی دی اک بڑی ہی اچھی فلم، بلیک اینڈ وائٹ دور دی بڑی اچھی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ تے اس فلم دا ناں ہے خر دماغ۔ 18 ستمبر 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم خر دماغ۔ اس فلم دا جیہڑا موضوع ہے، تہانوں پتہ ہے، اس دور وچ ایکشن، لڑائی، مار کٹائی، قتل و غارت، پولیس مقابلے، اس طرح دیاں فلماں دیکھیاں جاندیاں اور پسند کیتیاں جاندیاں سن۔ تے اس فلم دا موضوع وی اسے قسم دا ہے۔ اور اس فلم دے اندر ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، اجے تے میں صرف ایہدے تے ہتھ چکیا ہے۔ آسیہ، منہ تے دو تھپڑ مارے سن، میں وی دو تھپڑ مار کے سا۔ چکوری، میرا ویر نہیں۔ اقبال حسن، کیہڑیاں گلاں لے بیٹھی ہے ماں، انج نہیں دیندی تاں ادھار۔ بہار، محنت مزدوری کر کے تیرا قرضہ لاہ۔ ساون، پچھوں آواز ماری آ ریشما۔ راج ملتانی، اقبال درانی، جیل وچ ہو گئے نیں تے توں اک واری الطاف خان، لاش لیا کے تیرے قدماں چ سٹیا۔ سیما بیگم، سچے ابا، توں تے دشمن دا۔ ڈالڈا، تیرا ویر آ، پر ایہہ کتا میرا نہیں۔ سلمیٰ ممتاز، زخم لے کے آئی ساں تے خون دے کے چلی۔ نصراللہ بٹ، ساڈے انگوٹھے تھلے آئی نپ۔ جگی ملک، سلیم حسن۔ اس فلم دے ہدایتکار ہن داؤد بٹ، ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اس فلم دے فلم ساز ہن محمد سلیم، محمد امین۔ ایہدی کہانی لکھی ہے مظفر آصف نے۔ اس فلم دے مقابلے لکھے ہن تنویر کاظمی نے۔ کیمرہ مین اقبال نمی، شاعر خواجہ پرویز، نازش کشمیری، حزین قادری، گلوکارہ نور جہان، مہناز، ناہید اختر، رونا لیلیٰ۔ اس فلم دے کیمرہ مین ہن اقبال نمی۔ اور سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول خر دماغ دا ادا کیتا ہے، جیہڑا کہ اک خر دماغ قسم دا شخص ہوندا ہے اور کسے دی گل برداشت نہیں کردا۔ جیسا کہ میں تہانوں کافی دفعہ دس چکیا ہاں کہ ساڈے جیہڑے رائٹر ہوندے، انہاں دا کمال ہوندا ہے کہ انہاں دی فلم دا جیہڑا آغاز ہوندا ہے، بڑا ہی شاندار ہوندا ہے اور لگدا ہے کہ رائٹر نے کوئی چنگی گل لکھی ہوئے گی، لکھاری نے کوئی چنگی کہانی لکھی ہوئے گی، لیکن جوں جوں فلم چلدی ہے، اوہ پرانی کہانی اگے سٹارٹ ہو جاندی ہے۔ جیہڑا فلم دا سٹارٹ ہے، اوہ بڑا ہی شاندار ہے اور اک ایسے شخص دی کہانی ہے جیہڑا کہ جیل دے اندر ہوندا ہے اور اوہ جیل توں باہر آنا نہیں چاہندا۔ جدوں اوہدی سزا پوری ہوندی ہے، اوہ کوئی نہ کوئی ایسی حرکت کردا ہے جس دی وجہ توں اوہدی سزا ودھ جاندی ہے۔ اور ایہہ رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے، اس دا نام قادراں ہوندا ہے۔ اور ہر جیلر اس کولوں اس چیز دے بارے پچھن دی کوشش کردا ہے، پر اوہ جیہڑا شخص ہوندا ہے، اوہ کسے نوں اس کہانی دے بارے چ نہیں دسدا اور اوہ بدظن ہوندا ہے اور باہر نہیں جانا چاہندا۔ اوہ کہندا ہے کہ میں جیل دے اندر ہی اپنی ساری سزا کمپلیٹ کراں گا، ساری عمر جیہڑا میں جیل دے اندر رہواں گا۔ اقبال درانی جیہڑا نواں جیلر آندا ہے، اوہنوں بھرا بنا کے اوہدے کولوں مجبور کردا ہے اور مجبور ہو کے قادراں اوہنوں کہانی سناندا ہے۔ اس فلم دے اندر بہار بیگم نے سلطان راہی دی والدہ، ساون نے سلطان راہی دے پیو دا کردار ادا کیتا ہے، جس دا نام نادر ہوندا ہے۔ ساون دا بھرا ہوندا ہے، اوہ قتل کر دیندا ہے اور قتل کر کے اوہ جیل چلا جاندا ہے اور جدوں اوہدی رہائی دا دن ہوندا ہے تے بہار بیگم اپنے خاوند نوں مجبور کردی ہے کہ اوہ چوہدری شابو دے نال جا کے صلح دی گل کرے تاکہ اس خاندانی دشمنی نوں ختم ہونا چاہیدا ہے۔ جیہڑا ساون ہوندا ہے، اوہ جاندا ہے شابو دے نال، اوہ صلح دی گل کردا ہے اور جدوں شابو نہیں مندا، اپنے پتر قادرے نوں سامن کر دیندا ہے اور چوہدری نوں کہندا ہے کہ اگر توں صلح نہیں کرنا چاہندا ہے تے ایہہ میرے پتر نوں توں گولی مار سکدا ہے۔ شابو جیہڑا نا اس وجہ توں من جاندا ہے، لیکن اوہدے اندر بے ایمانی ہوندی ہے، اوہ ایہہ چال چل رہیا ہوندا ہے۔ ساون دا بھرا جیل توں رہا ہو کے آندا ہے تے چوہدری شابو نوں قتل کرا دیندا ہے۔ اور جدوں چوہدری شابو اوہدے بھرا نوں قتل کردا ہے، جیہڑا ساون ہوندا ہے، انتقام بن کے آندا ہے اور شابو دے دوناں ویراں نوں قتل کر دیندا ہے۔ اوہ جیل چلا جاندا ہے، اوہنوں سزائے موت ہو جاندی ہے تے جیہڑی اوہدی بیوی ریشما ہوندی ہے، اوہ چوہدری شابو دے کول جاندی ہے، کیونکہ اوہنوں پیسے چاہیدے ہوندے نیں اچھا وکیل کرن واسطے۔ اوہ جاندی اور جا کے چودھری شابو نوں مجبور کردی اے کہ اوہنوں قرض دیوے۔ چودھری شابو اوہنوں 10,000 روپیہ قرض دیندا اے، پر اوہدا پتر جیہڑا قادرا ہوندا اے، اوہ گروی رکھ لیندا اے۔ اور ساون دے دو پتر ہوندے ہن اور اک پتر جیہڑا ہوندا اے، اوہ دوسرا وڈا ہو کے اقبال حسن بندا اے۔ اور اس طرح اوہنوں 10,000 دے عوض گروی رکھ لیندا اے اور باہر جاندی اے اور کیس لڑدی اے، پر جیہڑا نادر ساون ہوندا اے، اوہنوں سزائے موت ہو جاندی اے۔ بہار جدوں شابو کولوں قرضہ لیندی اے تے اوہ ایہہ وی شرط رکھدا اے کہ جب تک توں 10,000 روپیہ پورا نہیں کریں گی، توں نہ اپنے پتر نوں مل سکدی ایں، نہ پلٹ کے ایہدے ول ویکھ سکدی ایں۔ ماں مجبور ہوندی اے اور 10,000 دے چکر وچ اوہ پے جاندی اے۔ ادھر جیہڑا قادرا ہوندا اے، جدوں اوہنوں پتہ چلدا اے کہ چودھری نے اوہنوں 10,000 دے عوض گروی رکھیا اے، اوہ بچپن وچ چودھری نوں قتل کر دیندا اے اور قتل کر کے جیل چلا جاندا اے۔ اور اوہدے ذہن وچ ایہہ ہوندا اے کہ اوہدی ماں اوہنوں ملن کیوں نہیں آ رہی۔ اوہ سوچدا اے کہ اوہدی ماں اوہنوں بھل گئی اے، پر اوہ جیہڑی ماں ہوندی اے، اوہ مجبور ہوندی اے، کیونکہ اوہدے کول 10,000 روپیہ نہیں ہوندا۔ اور اوہدی ماں نوں ایہہ علم ہی نہیں ہوندا کہ جیہڑا قادرا اے، اوہ جیل چلا گیا اے۔ اس طرح قادرا بدظن ہو جاندا اے اور بدظن ہو کے اوہ اپنی ماں کولوں نفرت کردا اے۔ اور اقبال حسن نے اس فلم دے اندر سلطان راہی دے چھوٹے ویر دا کردار ادا کیتا اے۔ چکوری نے اس فلم دے اندر اک دو چار گانے کیتے نیں، اس دے علاوہ اوہدا کوئی خاص کم نہیں اے۔ آسیہ جیہڑی ہوندی اے، اوہ چودھری شابو دی دھی ہوندی اے اور شوکا جیہڑا ہوندا اے افضال احمد، اوہ اوہدا ویر ہوندا اے، الطاف خان اوہدا ویر ہوندا اے، یعنی کہ اوہدے دو بھرا ہوندے نیں، الطاف خان اور افضال احمد۔ اور ایہہ جیہڑا ہوندے نیں دو چودھری شابو دے پتر ہوندے نیں اور جیل دے اندر انہاں دی دوستی ہوندی اے قادرے دے نال۔ آسیہ نے فلم اندر بانو دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ شوکے دی بھین ہوندی اے اور چودھری شابو دی دھی ہوندی اے۔ اور اکھاں قادرے دیاں کس طرح کھلدیاں نیں، اوہ جیل توں کس طرح باہر آندا اے اور اک مجرم ہوندا اے جیل دے اندر قیدی، تے اوہنوں ماں ملن آندی اے اور ماں اوہنوں دسدی اے کہ پتر، میں بہت مجبور ہاں، ایہہ معاشرہ مینوں تنگ کر رہیا، مینوں جین نہیں دے رہیا، اس وجہ توں میں تیری بھین دی عزت بچاندے ہویاں، تیرے بھرا دی عزت بچاندے ہویاں میں انہاں دے نال لڑ رہی ہاں، میں اس واسطے تینوں جیل ملن نہیں آ سکی۔ اتھے آ کے قادرے دیاں اکھاں کھلدیاں نیں، اوہ سوچدا آہندا اے شاید میری ماں دے نال وی کوئی اسے قسم دی کہانی تے نہیں ہوگی۔ خیر، قادرا جدوں سزا اوہدی پوری ہوندی اے، اوہ جیل توں باہر آندا اے اور جیل توں باہر آ کے جدوں اوہ اپنے گھر پہنچدا اے تے اتھوں اک بزرگ نکلدا اے۔ بزرگ اوہنوں دسدا اے کہ جیہڑی عورت اتھے رہندی سی، اوہ اک بدکردار عورت سی اور اوہنے بغیر جیہڑا نا شادی توں اک بچی پیدا کیتی سی۔ تے جیہڑا قادرا ہوندا اے، اوہ ہور بدظن ہو جاندا اے اور اپنی ماں دی تلاش وچ نکلدا اے۔ اوہدی ملاقات شوکے نال ہوندی اے، شوکا اوہنوں گھر لے کے جاندا اے اور سیما بیگم جیہڑی ہوندی اے، اوہ انہاں دی ماں ہوندی اے اور اس طرح کر کے کہانی اگے ودھدی اے۔ قادرے دی ملاقات اپنی ماں دے نال ہو جاندی اے، اوہ ماں دے نال بڑی نفرت کردا اے اور جدوں ماں اوہنوں ماردی اے، اوہنوں کہانی سناندی اے کہ شابو نے 10,000 روپے دی شرط رکھی سی، اس وجہ توں میں تیرے نوں ملن نہیں آ سکدی سی کیونکہ میرے کول 10,000 روپیہ نہیں ہور سن۔ اوہدیاں جیہڑیاں اکھاں اوہدیاں کھل جاندیاں نیں، اپنی ماں دے نال ملدا اے اور ماں جدوں اوہنوں دسدی اے کہ تیرا جیہڑا دشمن ہن، اوہ شابو دے پتر ہن، اوہ جاندا اے اور شابو دے پتراں نوں قتل کر دیندا اے اور قتل و انتقام دا اک نواں سلسلہ شروع ہو جاندا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ بڑی زبردست فلم، جیہڑی اس قسم دے ایکشن فلماں پسند کردے نیں، انہاں واسطے بڑی زبردست فلم ہن۔ ایہدا میوزک کوئی ایسا گانا نہیں سی جیہڑا کہ مشہور ہو سکے۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔